اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون ذرا دھیان نہ بات سمجھانا تیرے سامنے تو جا کے انشاءاللہ آج احساس کرے گا ہر رشتہ دار ان رحمت اللہ قریب من المحسنین واللہ یحب المحسنین ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون إن رحمة الله قريب من المحسنين تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد اللهم بارك على محمد وعلى آل محمد ما باركت على إبراهيم اتنی آواز جو مجھے بات پڑھو اس آج سے پہلے شاشنہ کی آج درود پاک اتنی آواز میں گونجے کہ اے در و دیوار قیامت میں گواہی دیں کہ اچھے قبری والے کی ذات پہ درود پڑھے سب سے صلی اللہ ما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بخش فیض عالم قط ہے ذات خدا قسم رفیع کامل محمد مصطفیٰ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا میں پہلو کرتا محمد کی غلامی کا محمد کی غلامی دین حق شرط اول ہے اسی میں موقع خامی تو سب نام کمر ہے اس
دنیا میں کوئی کام کر جاؤں، ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، فانوس بن کر جس کی عبادت دعا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ معزز سامعین حضرات، سننے والی میری واجب الاحترام ماؤں اور بہنوں، دیگر مضافات سے آنے والے غیر مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے، جو ساری کائنات نو کھلانے والا ہے، خود کھانے والا نہیں، ساری کائنات نو پلانے والا ہے، خود پینے والا نہیں، ساری کائنات نو دیکھنے والا ہے مگر اس نو کوئی دیکھنے والا نہیں، ساری کائنات تے چیک اینڈ بیلنس اللہ دی ذات دا ہے مگر اس دی ذات تے چیک اینڈ بیلنس نہیں، ساری کائنات دا احتساب کرنے والا ہے مگر اس نو کوئی پوچھنے والا نہیں، ساری کائنات وسیع کرسی السماوات والارض، اس دی کرسی احاطہ کیے ہوئے مگر اس کا کوئی احاطہ کرنے والا نہیں، ساری کائنات مانگنے والی ہے، ساری کائنات نو دینے والا ہے مگر خود کسی کو مانگنے والا نہیں۔ میں تانوں ملتان چھٹی دینا ہے، جنوں مرضی اپنا مشکل کشا آج تروا مان لو، مگر ایک شرط ضرور یاد رکھیا جے کہ ناصر مدنی لاہور تو آئے سے اور ایک گل کہہ گئے کہ میرے بھائیوں، ضرورت مند کسی دی ضرورت پوری نہیں کر سکتا، اللہ کریم او ہے ساری کائنات دیاں ضرورتاں پوریاں کردہ ہے مگر خود ضرورت مند نہیں، ساری کائنات دی حاجت پوری کردہ ہے خود حاجت مند نہیں، ساری کائنات نو حاجت پیش آندی ہے مگر اللہ نو کسی دی حاجت پیش نہیں آتی، ضرورت نہیں، بے نیاز، ہر مسلک دا عالم کہندہ ہے اللہ بے نیاز، کائنات جو کوئی کسی ہستی دے بارے لکھ کے نہیں دے سکتا کہ فلاں بے نیاز ہے، اس تو بڑی اور کیا توحید دی سمجھائے کہ انسان اللہ نو پہچان واسطے یہ سمجھ لے کہ وہ بے نیاز، انہوں کسی دی ضرورت نہیں، چھوٹے تو چھوٹا وڈے تو وڈا عالم لے آؤ، وہ کہے گا کہ بے نیاز کون ہے، اونچی بولو، بے نیاز اللہ ہے۔ کائنات نہ انہوں کسی جنے نہ خود جنا گیا نہ اس دی کوئی اولاد نہ اس دا کوئی ثانی نہ اس دا کوئی شریک، تو مسلمان بھائیوں اسی طرح درود و سلام بھی اس ہستی واسطے ہے جس طرح عرش تے او دا ثانی کوئی نہیں، فرشت محمد مصطفیٰ دا ثانی کوئی نہیں۔ ملتان چے جس نو مرضی راہ پر مان لو، میری طرف چھٹی ہے، میں پاکستان پوری دنیا دے اندر ایک گفتگو کراں اور کروڑا لوگاں دے اندر میسج جاندہ ہے، میری طرف چھٹی ہے جنہیں جمعہ پڑھنا ہے، جس نو مرضی مرشد مانو مگر ایک میری یہ شرط یاد رکھنا، مرشد راہ پر اس نو ماننا ہے جس دا ظاہر بھی پاک ہے، جس دا باطن بھی پاک ہے، بس کامل ہستی جو خود مکمل ہو، جو خود مکمل نہ ہوئے کسی نو رائے ہدایت نہیں دکھا سکتا۔ کائنات اللہ نے ایک ہی ہستی پیدا کیتی ہے جنہوں محمد رسول اللہ کہندے نے، جس دے بارے میں لکھ کے دین لی تیار، کائنات کے اندر لوگ زہر کا پیالہ پی سکتے مگر لکھ کے نہیں دے سکتے کہ میرے راہ پر دا ظاہر تے باطن پاک ہے، مگر لاؤ ایک نہیں کروڑ دا پاس لکھ کے دین لی تیار آؤ، میرے نبی دا ظاہر بھی پاک ہے، میرے مرشد دا باطن بھی پاک ہے۔ دا ہولی پروفٹ پیس بی اپون ہم، ہم میٹرک میں پڑھتے تھے کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئی رسمی تعلیم نہ رکھتے تھے بلکہ تمام رسم و رواج کو ختم کرنے کے لیے آئے۔ اللہ نے اپنے محبوب کو ایسا رہبر بنایا ہے
کہ جس کو اغیار نے بھی کہا ہے، انگریز نے ایک کتاب لکھی ہے دنیا میں 100 کامیاب شخصیت جو لیڈر کامیاب گزرے ہیں، عیسائی ہو کر اس نے سب سے پہلے جس پرسنالٹی کا ذکر کیا ہے اس کو محمد کریم کہتے ہیں۔ عیسائی ہو کر اس نے اپنے نبی کا نام اوپر فرسٹ پہ نہیں لکھا بلکہ فرسٹ پہ محمد مصطفیٰ کا نام لکھا ہے۔ بھائی تم کو کیا ہو گیا بولو؟ عیسائی ہو کر تمہارے نبی کا ذکر کر رہا ہے فرسٹ لائن میں کہ دنیا میں کامیاب جو شخصیات گزری ان میں سب سے پہلا نام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا۔ اور آج اسی امتیاں کو لوگ گائیڈ لائن لین واسطے تیار، جس ملک کے اندر سپریم کورٹ دا فیصلہ ہوئے اس نو سیول جج دی رولنگ دا انتظار کرنے دی کیا ضرورت ہے؟ اس نو ایڈیشنل جج دی رولنگ دی کیا ضرورت ہے؟ ریگولیشن دی کیا ضرورت ہے؟ جس کو سیشن جج جناب کہے کہ اے فیصلہ انج ان سیول جج دی کوئی ضرورت نہیں، اور جس نو ہائی کورٹ دی رولنگ آ جائے ان سیشن جج دی کوئی ضرورت نہیں، اور جس کو سپریم کورٹ دی رولنگ آ جائے تمام جج اس دے پابند نے جو سپریم کورٹ دی رولنگ، کیونکہ پاکستان دی سپریم عدالت اللہ نے مسجد اقصی 1.25 لاکھ نبی جمع کر کے پوری دنیا نو بتلا دیتا ہے اگر ریگولیشن اگر رولنگ چلے گی تو محمد مصطفیٰ دی چلے گی۔ جتے 1.25 لاکھ نبی پیچھے کھڑے اتھے تیرے میرے عام جے انسان دی کیا حیثیت رہ جائے؟ علماء سب اونچے، محدث سب اونچے، آئمہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، تمام امام اونچے افضل شان والے، مگر میرے نبی دے فرمان دے نیچے اونچے نے۔ اگر حضور دے فرمان نو بائی پاس کرنگے تو کوئی اونچا نہیں رہے گا، کیونکہ مسجد اقصی اس بات دی آج بھی گواہی ہے اونچا کوئی رہے گا جو مصطفیٰ دی غلامی کرے گا۔ حضور دے فرمان دے پیچھے دو ہی چیزاں اللہ کریم نے انسان نے دیتی ہیں۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام علی مقام حسنین دینا نہ جاننا پیار کرنے والے ہو، میرے مدنی تاجدار حلیمہ دراجر دا کلمہ پڑھنے والے ہو، میرے رب کریم نے فرمایا اے ودو ہاتھ چرے والے ہو، واللیل دیاں ظلفاں والے ہو، مازات دے قادر والے ہو، حال مشہد شینے والے ہو، سراج منید چرے والے ہو، بدر منید مقام والے ہو، حامد کنن والے ہو، تاہا دی شان والے ہو، مزمل دی کمنی والے ہو، مدسر دی چادر کے سون والے ہو، ہمارا میتا رمیتا ہو، ولیکن اللہ ارماد دین پاک والے ہو، وما ینتق عن الہوی دیاں پاک بنیاں والے ہو، قد نرا تقلب وجہک فی السماء دے تیرے والے ہو، یاسین والقرآن الحکیم دے تاج والے ہو، کمنی والیا سویا محبوبہ عزیزان من زندہ دلان ملتان شہر دے باسیو، میرے ملتانی بھائیو آؤ مسلمانوں، امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، جس طرح تیرے شہر دی مٹی پوری دنیا جو مشہور ہے، ملتانی عام مشہور نے پوری دنیا دے اندر، اسی طرح تیرا کردار بھی مشہور ہونا چاہیے۔ آج میرے جمعہ دا موضوع رمضان مبارک دا ہو، دوسرا جمعہ المبارک ہے۔ عزیزان من جس جمعہ دا خطبہ جمعہ دا موضوع احساس ہے، آج مسلمانوں روزہ احساس دا درس دیندہ ہے، وہ پیاس دا احساس دا درس دیندہ ہے، کسے یتیم دی پیاس دا درس دیندہ ہے، کسے بھوکے دی پیاس دا درس دیندہ ہے، روزہ حیاء دا درس دیندہ ہے، روزہ تقوی طہارت دا درس دیندہ ہے، روزہ قوت برداشت دا درس دیندہ ہے، روزہ انسان میرا عدم برداشت دور کردہ ہے، روزہ ڈسپلن سکاندہ ہے، روزہ انسان دا اللہ دے یقین پختہ کردہ ہے۔ اللہ کریم دے بارے ایک مشق ہے کہ بندہ غسل خانے چوڑے آئی نہا رہا ہے، کتنی حلق خشک ہے، زبان خشک ہے، ہونٹ خشک نے، مگر غسل کر دیا ایک پانی دا قطرہ بھی اندر نہیں جان دیندہ ہو کہ میرا مالک میں نے دیکھ رہا ہے۔ اللہ کریم نے فرمایا یہ 30 دن تیری مشق ہے کہ تو دیکھ دا ہے کوئی نہ دیکھے پر میرا اللہ دیکھ رہا ہے۔ 11 مہینے اگر اسی طرح دا تیرا ایمان ہو جائے
پھر دکان تے کیمرہ لگان دی ضرورت نہیں، پھر کسی نو کہن دی کوئی ضرورت نہیں کہ یار نوکر تے نظر رکھنی ہے۔ جدوں مومن دا ایمان ایسا ہوئے کہ میرا اللہ مینوں دیکھ رہے ہیں۔ آج روزیاں چ تیرا ایمان کچھ اور ہے، رمضان تو بعد تیرا ایمان کچھ اور ہے۔ رمضان تے اندر کیا سکھا ہے سانے؟ روزہ احساس کا درس دیندہ ہے، روزہ تقوی طہارت سکھاندا ہے، روزہ شرم و حیا سکھاندا ہے، روزہ قوت برداشت کا درس دیندہ ہے۔ آج کتنے مسلمان نے جڑے برداشت کو کم لے بھئی کو چل دی رہن دے بچے میں کتنی دفعہ ہوا یہ کو چل دی رہن دے۔ عرض کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء حسنین دینا نہ جاننا پیار کرنے والے ہو، میرے مدنی تاجدار حلیمہ دیرہ دردہ کلمہ پڑھنے والے ہو، مسلمان بھائیو امام الانبیاء ماننے والے ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو۔ آ میں تیرے سامنے نقشہ رکھا ہو، کنہ لوگاں نے احساس ہے، کنہ لوگاں دے دلان دے اندر ایک دوسرے دا احساس ہے، بھائی بھائی دا احساس نہیں کر رہا ہو، نوکر مالک دا احساس نہیں کر رہا ہو، بہن بھائی دا احساس نہیں کر رہی، بھائی بہن دا احساس نہیں کر رہے ہو، اولاد ماں باپ دا احساس نہیں کر رہی، ماں باپ اولاد دا احساس نہیں کر رہے ہو، بیجا پرا پرا دا احساس نہیں کر رہے ہو، نوکر مالک دا احساس نہیں کر رہے ہو، مالک نوکر دا احساس نہیں کر رہے ہو، تاجر تاجر دا احساس نہیں کر رہے ہو، امیر امیر دا احساس نہیں کر رہے ہو، غریب غریب دا احساس نہیں کر رہے ہو۔ جس جگہ تے دیکھ احساس نام دی چیز نہیں چلیا امت مسلمان دی بنیادی احساس تے آؤ۔ میرے نبی فرماندے نے مدینے چ کسے نو کانٹا لگے تے ملتان چ ایسے لگے جیسے مجھے ہی لگا ہے۔ مدینے چ کسے نو درد ہوئے تے ملتان دا مسلمان ایسا سمجھے جویں مینوں ہی کانٹا لگا ہے تو سمجھ پھر تو مسلمان ہے۔ بھئی ایسا چلے ذرا ہی کو۔ آج کتنے مسلمان جنہ دے اندر احساس نام دی چیز نہیں رہ گئی اور روزے رکھی جا رہے، سحریاں کری جا رہے، افطاریاں کری جا رہے۔ دیکھ لو تسی جس طرح جدھر مرضی دیکھ لو، اللہ جاندہ انا للہ و انا الیہ راجعون۔ آ میں تیرے سامنے نقشہ رکھ دواں کنا لوگاں دے اندر احساس ہے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی تاجدار حلیمہ دیرہ دا کلمہ پڑھنے والے ہو، جنہ چ احساس ہے۔ آ میں تیرے سامنے نقشہ رکھ دیواں میرے نبی فرماندے نے وہ کالج رنگ دی بی بی نظر نہیں آندی۔ صحیح البخاری امام بخاری نے صحیح بخاری چ نقل کیتا ہے، آپ فرماندے نے وہ کالج رنگ دی بڑیا نظر نہیں آندی جڑی جھاڑو دیندی سی مسجد دے اندر۔ میرے نبی دے یاراں نے سونیا او تے رات ہی فوت ہو گئی۔ اساں کہدا سٹیٹس بڑا لو ہے، نبی پاک نو کی جگانا ہے۔ سنو لوگو سٹیٹس دیکھ کے احساس کرنے والو، رشتہ تو احساس کا ہے، اگر احساس نہیں تو رشتہ کیا ہے، اگر احساس نہیں تو مسلم کیا ہے، اگر احساس نہیں تو حضور دا امتی کیا ہے۔ آج اپنے اندر ذرا جان کے جانے اس رمضان دے جمعے اندر میں تینوں فکر دین واسطے آیا ہے، تینوں احساس دلانا آیا ہے، تیرا جذبہ جگانا آیا ہے، تیرا ستا ضمیر جگانا آیا ہے کہ کتنی انو احساس ہے۔ میرے نبی فرماندے نے وہ بی بی نظر نہیں آندی، ہونے آسا سوچیا عام جی مائیے جنازہ پڑھایا تے دفن کر دئیے، نبی پاک نو کی اس ٹائم بیدار کرنا ہے۔ میرے نبی دی آنکھاں ڈلن لگ پیاں، آپ فرماندے نے اے میرے بیٹا اگر اج میں نوکرانو نظر انداز کر دیتا، اگر اج میں کوڑے والیاں دا احساس نہ کیتا، میری امت دے نوکر رل جان گے، میری امت دے کاروبار دے اندر کسے دی نوکری کرنے والے رل جان گے، میری امت دے کوڑا چکن والے رل جان گے، میری امت دے اندر غریب رل جائے گا، کوئی اس دا احساس نہیں کرے گا۔ آپ فرماندے نے تساں سوچ کیویں لے آئے کہ محمد عربی کسے نو عام سمجھے۔ میرے نبی فرماندے نے جگا لینا سی، کہندے نے سونیا اساں تے رات ہی دفن کر دیتی۔ میرے نبی فرماندے نے او دلونی علی قبرہا، مینوں دی قبر تے چلو میں محمد دوائی منگاواں۔ آج کتنے بیٹھے جے جدے جے بڑے بڑے سرمایہ دار بھی بیٹھے جے، اتنے لوگ آئے جے میں سوال دا جواب چاہیے بیٹا اے گوڑے چھڑ کے بیٹھے کرو نال دن کہو امام الانبیاء سیدھا کے بیٹھو بیٹا تیری قسمت مری ہے بیٹا درتیان میرے ول عرض کرنا چاہ رہے ہیں سیدھا کے بیٹھ جلدی امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھوا لیو، چل اٹھ کے وضو کر کے آ جلدی کر
اٹھ وضو کر کے جدو امام الانبیاء دا کلمہ پڑھن والےو میرے مدنی تاجدار حلیمہ دے رادار دا کلمہ پڑھن والےو ذرا دھیان بڑی قیمتی میں ایک ایک آدمی تے نظر رکھدا ہوں میں گفتگو سننی ہے امام الانبیاء دا کلمہ پڑھن والےو میرے مدنی تاجدار حلیمہ دے رادار دا پیار لے کے بیٹھ والےو آپ فرماندے نے مینوں دی قبر تے لے کے چلو سٹیٹس دیکھ کے عزت کرنے والو سٹیٹس دیکھ کے لوگاں دا احساس کرنے والو اس مایا کہ تین نام پرسو پرسا پرسلام جویں جویں دولت ہوندی جائے اوویں اوویں تیرے اندر احساس بڑھدا ہے اوویں اوویں تیرے اندر پیار بڑھدا ہے میرے نبی فرماندے نے مینوں دی قبر تے لے کے چلو اتنے بیٹھے جے جڑا تیرے گھر چ نوکر کم کردا ہے مینوں بتلا کدی اودی بیماری دا پتہ لین گیا ہے بتلا کدی اودی قبر تے جا کے دعا مانگ کے آیا ہے سکے ماں باپ دی قبر تے کوئی نہیں جاندا آج کتنے مسلمان نے جڑے نوکر دی قبر تے جاندے نے سکے ماں باپ دی قبر ناجی بھول چکی ہے آج کتنے مسلمان نے میرا تیرے دل چ ساس نہیں نہ رہ گیا آج ذرا سوچ تیرے گھر دے اندر نوکرانی کم کر دی ہوئے کھانا پکا کے ٹیبل تے لگاوے نال بٹھا کے کھلایا کر چلیا تیریاں بیٹیاں واسطے رحمت ہے تیرے واسطے رحمت ہے اللہ جاندا ناک بھی تیری بیٹی جیسا ہے کان بھی تیری بیٹی جیسا ہے ہاتھ بھی تیری بیٹی جیسے نے مگر وہ آرام کر رہی ہے یہ سردی تے گرمی چ تیرے بیٹے بیٹیاں واسطے کھانا کچن چ بنا کے تیرے اگے رکھ دیے تیریاں جی ساریاں خواہشاں دے مطابق میرا ایک کھانا پکاندی ہے اگر تمہیں ڈائٹ چاہیے تو ڈائٹ لے کر آتی ہے اگر شوگر چاہیے تو شوگر لے کر آتی ہے اگر تمہیں جی دنیا میں فاسٹ فوڈ چاہیے تو فاسٹ فوڈ بناتی ہے کتنے مسلمان بیٹھے جے اللہ جاندا جدو تو اپنی نوکرانی نو ٹیبل تے بٹھا کے کھانا کھلائے میرا مالک تیرے تے راضی ہے مگر آج کتنے مسلمان نے جنہاں نظر انداز کیتا ہے اللہ دی قسم اٹھانا بیٹیاں اپنی خواہشاں دا کفن لپیٹ کے تیرے گھر نوکری کر دیاں نے خواہشاں تے انہاں دیاں بھی بڑیاں نے پر جدو ڈرائیور چ سفر کرے جدوں بھی کسے فرینچائز تے جائیں وارت زون تے کوئی لڑکی بیٹھی دیکھیں تیرا کردار کس طرح دا ہونا چاہیے میرا کردار کس طرح دا ہونا چاہیے احمد مجتبی محمد مصطفیٰ نمانے والو تیرا کردار کس طرح دا ہونا چاہیے جدو تو اس لڑکی نو دیکھے میرے بھائیو نظراں نیچیاں کر لاؤ دنیا دے اندر آج کتنے مسلمان نے جڑے کوئی لڑکی کسے آفس چ کم کرے او دے کردار تے شک کر دینے چلیا اگر عورت کردار دی گندی ہوئے اس نو نوکری کرنے دی کیا ضرورت ہے 12 گھنٹے نوکری کرنے دی کیا ضرورت ہے ایک ایک مرد نہ گفتگو کرنے دی کیا ضرورت ہے جدو ڈیوچ کتے سفر کرے اس لڑکی نو دیکھ سر جھکا لیا کر نظریں جھکا لیا کر اللہ جاندا ہے یہ لڑکی نہیں یہ اپنی خواہشاں دا کفن لپیٹ کے تیری سیٹ کو کھڑی ہے ایک بیوہ ماں دا سہارا ہے ایک شوگر زدہ باپ دا بازو ہے ایک مجبور باپ دا سہارا ہے ایک بیوہ ماں دا سہارا ہے ایک مجبور باپ دا سہارا ہے ایک بیوہ ماں دا سہارا ہے ایک مجبور ماں دا سہارا ہے ایک یتیم بھائی دا سہارا ہے ایک نجی اپنی بہناں دا سہارا ہے آج تیرے اندر احساس پیدا کرنا چاہنا ہے عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھن والے میرے مدنی تاجدار حلیمہ دے حیدر دا پیار لے کے بیٹھن والے ملتانی بھائیو اپنے اندر احساس پیدا کر کے جانے کتنے مسلمان نے امت دیاں بیٹیاں رل گئیاں کس نو انہاں دا احساس ہے اپنے اندر گرداگ نے میرے نبی فرماندے نے او دلونی علی قبرہا مینوں دی قبر تے چلو میں جا کے دعائیں مانگاواں اج تیرا کردار کیسا ہے اللہ دی قسم اٹھانا تیرا مزدور چھٹی کرے تو 300 روپیہ دی دیاری کٹ لینا ہے چلیا تینوں اللہ کروڑاں دیتا ہے تو 300 کٹ کے کیا کریں گا 400 دا کٹ کے 500 کٹ کے کیا کریں گا میرے نبی کو ایک بندہ آیا کہندا سونیا میرا مزدور غلطی کرے میرا غلام غلطی کرے تے میں
کتنی دفعہ دے تو درگزر کراؤں، کتنی دفعہ اس نو معاف کراؤں۔ میرے نبی فرماندے نے جتنی دفعہ تو چاہنا ہے تیرا اللہ تینوں معاف کر دے وے، اتنی دفعہ تو اپنے غلام تو درگزر کرنی ہے، اتنی دفعہ بیٹن کئی کو ودا نظر عرض کرنا چاہ رہا ہوں جدو امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار حلیمہ دراجدار دا پیار لے کے بیٹھنے والے مسلمانوں، جدو تک اللہ کریم دی شان سننے والوں، میرے نبی کریم ماننے والوں، آج میں تیرے سامنے احساس تے گفتگو کرنی ہے کہ تینوں کدا کدا احساس رہ گیا وے، میرے نبی نو نوکران دا اتنا احساس ہے، آج تینوں اپنا کتنا احساس رہ گیا ہے، مینوں بتلا تے صحیح نہ تیرا کردار کتنا ڈیمیج ہو چکیا ہے، کتنا جناب اعلیٰ ڈیمیج ہو چکیا ہے، تیرے کردار دے اندر کتنی قدغن لگ چکی ہے کہ تیرے سوچ دے اندر پھرا فکر نہیں رہ گئی، تیرے کردار دے اندر فکر نہیں رہ گئی۔ عرض کرنا چاہ رہا ہوں میرے مصطفیٰ نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، جنہاں نو احساس سے سنیا ذرا دھیان دینا۔ عرض کرنا چاہ رہا ہوں اج اولاد نو ماں باپ دا احساس نہیں، ماں باپ نو اولاد دا احساس نہیں گا، کتنے مسلمان نے جنہاں دے اندر احساس رہ گیا ہے، بھائی نو بہن دا احساس نہیں، بہن نو بھائی دا احساس نہیں گا، آج میرا احساس سے کمتری دا لوگ شکار نے، پوری امت مسلمان ایک دوسرے دا احساس نہیں کر رہے۔ تسی دیکھو نا ہر نفسا نفسی دا عالم ہے، کسی نو کسی دا احساس نہیں رہ گیا۔ اللہ جاندا میں تیرے سامنے نقشہ رکھن لگا میں سنیا جے اے سوسائٹیاں زندیاں دے قبرستان بن گئے، جتھے جتھے کوٹھیاں نے دائیں کوٹھی والے نو خبر نہیں بائیں کون رہندا ہے، بائیں نو خبر نہیں دائیں کون رہندا ہے، حتیٰ کہ تسی کوٹھیاں دی گل کر دے جے لوگوں میں اس نتیجے تے پہنچے آویں اس کوٹھی چ رہ کے زندیاں دا قبرستان بن چکے ہے۔ 8 بیڈ روم نے، ایک کمرے چ کوئی اپنے ماں باپ دی خبر لین واسطے نہیں جاندا، بھائی بھائی دے کمرے چ نہیں جاندا، کتنی بے حس ہو گئی۔ اللہ جاندا عید آوے کوئی اپنی بہن نو عید دین نہیں جاندا، رمضان تے تینوں احساس دلاندا ہے، روزہ تے تینوں احساس دلاندا ہے، روزہ تے تینوں صلہ رحمی سکھاندا ہے، روزہ تے تینوں نرمی سکھاندا ہے۔ آج تیرے کردار دے اندر کیڑی کیڑی میں چیز بیان کر جاواں جڑا تیرے احساس تو دور ہو چکے ہے، تیرے دل بہت زیادہ سخت ہو چکے نے، دل نرم نہیں۔ رمضان آیا مگر تیرا دل نرم نہیں رہ گیا نا، اللہ جاندا وے ذرا سنی دھیان دینا۔ کتنے مسلمان نے جڑے ایک دوسرے دے درد دے اندر شریک نے، ایک دوسرے دے دکھ چ شریک نے، سکا پرا دنیا تو پوت ہو جے، پرا دے بچے یتیم ہون، کدی بھی چاچے نے نہیں کہا بیٹا تم نے سکول جانے، وہ کہندا تایا میں سکول چلنا ہے، کدی تائے نے نہیں کہا بیٹا تم نے سکول جانے، تایا میری فیس کون دے گا؟ بیکن ہاؤس ڈی پی ایس ایل جی ایس 10 پیریڈ الائٹ پٹلائٹ ایجوکیٹر لامز یونیورسٹی سائنس کالج سپیریئر پنجاب کالج، میری فیس کون دے گا؟ نہ میرے بچے اللہ نہ کرے اوتھے میں جاواں لاہور ملتان جاواں لاہور جاواں عبدالحکیم انٹرچینج تے گڈی حجے شام نو میری لاش گھر آوے، اے دن میرے جمعہ تے بھی آ سکدا ہے، نہ دی دنیا چ کلا ہاتھ دھوپ نہیں ہو سکدا تے سجا کھبے نو تھوندا او ویرا باج ناصر مدنی کون کسے نو روندا۔ اللہ ہاتھ دھوپ نہیں ہو سکدا تے سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا۔ اس دن اللہ جاندا ہے دنیا چ ویرا تیرا کردار مک جاندا ہے، جدن بھرا دے بچے نو کہے میرے ٹیبل تے ٹاکی شاکی ماریا کر، بہن دے یتیم بچے نو کہے میرے شٹر نوان کے چکیا کر، آندا جاندا مہمان نو چاہ پیایا کر، تیرے بچے پڑھنے جان اور تیرے لاکھ کس کم دینے، مسجداں دے مینار 150 فٹ بنانے والوں، مسجداں چکرین بچھانے والوں، مسجداں چٹالا لگانے والوں، تیری بہن دے بچے یتیم رل گئے، تو میٹرک بھی نہیں کرا سکیا، اپنے بچیاں نو آکسفورڈ یونیورسٹی بتلا جڑے مسلم کل اپنی بہن دے بچے
بچے یتیماں نو احساس نہیں ملیا وہ چگیاں دے بچیاں نو کیویں احساس دے گا پکھی واساں دے بچیاں دا کیویں احساس کرے گا جو خون دا سکا نہیں جو خون دا احساس نہیں کردا آج امت مسلمان گر چکی یتیم نو رلدا ویکھ کے خوش ہوندے نے کتنے مسلمان بیٹھے جے جدن تیرا بھرا دنیا تو جائے اپنے یتیم بچیاں نو کٹھیا کر کے کہنا ہے میرے او مکھنو تسا سکول جانا ہے ایتھے چن منور سورتاں دے دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتھا چا ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا ایتھے بندے آ جیڑا چاچے دی گل نہیں سی سندا جدو چاچے دی کرسی نو ٹاکی مارے گا دس اس یتیم دے احساس نو کیویں تو قیامت نو برداشت کر آج امت مسلمان دا کردار ڈیمیج ہو گئے کتنے یتیم بچے نے جڑے اپنے چاچے دیاں چاواں ٹوندے نے میں گجراں والے گیا تقریر کرن میری گڈی خراب ہوئی میں ورکشاپ چلائی ایک بچے نو بلایا میں یتیم خانہ بنایا اولڈ ایج ہوم بنایا ہے میں کہا بیٹا بات سنو تم کیوں ادھر کام کرتے ہو ہاتھ دکھاؤ اللہ جاندا چھالے پہ انج کر کے تے کالو پھری میں چومیا سائی لگی سی کالی گڈیاں دی گریس کہدا مدنی صاحب تسی ایڈے مشہور مولوی تے میرے ہاتھ چومن دے جے میں کہا بچیا تو گناہگار نہیں تو جنتی بچہ میں بول میرے بچے کیوں تو اے کام کرنے تیری عمر تے پڑھنے والی پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی ساری ورکشاپ پروا دیتے کہدا مدنی صاحب پہلے نمبر تے سانو اج تک کدی کسے پوچھیا ہی نہیں تو ایتھے کام کیوں کرنا تے جے پوچھیا جے کہندے مدنی صاحب ساڈا کام کرن والا قبراں چ جا سو جتنے باپ والے بیٹھے جے جا کے اپنے باپ دے ہاتھ چومی متھا چومی تیرا پیر خانے گالاں لالی آئی لائک یو پاپا آئی مس یو پاپا آئی سلوٹ یو پاپا اپنے باپ نو سلوٹ ماری باپ کہے بیٹا کیوں اتنا پیار کر رہے ہو مدنی صاحب کو سن کے آیا ہوں بابا وہ بول رہے تھے نا کہ جس کا باپ نہیں وہ ورکشاپ میں بولتا ہے میرا کام کرنے والا میرے بچوں یہ جو ہاتھ سرخ اور نرم نرم ملائم ملائم ہے یہ تمہارے بابے کے ہاتھ کی بدولت ہے تمہارے بابے نے کام کیا ہاتھ اس کے سخت ہو گئے ہارڈ ہو گئے تیرے ہاتھ ریشم جیسے نرم کسی یتیم نو پوچھ او دے ہاتھ تیرے ورگے کیوں نہیں کدی تینو باپ دا احساس ہویا ہوئے کدی تو باپ دا شکریہ ادا کیتا ہوئے آج میں رشتہ دا احساس دلانا ہے تینو سسنا ہے کہ فلاں رشتہ کیسا ہے فلاں رشتہ کیسا ہے فلاں رشتہ کیسا ہے کدی اپنے باپ نو جا کے ہاتھ ویکھی تیرے نرم ہاتھ نے اللہ جاندا یتیم دا قد رک جاندا ہے یتیم دا رنگ اڑ جاندا ہے یتیم دے ہاتھ سخت ہو جاندے نے کیونکہ جڑے کم باپ نے کرنے بیٹے نو کرنے پہ جاندے اس لیے تے کیا کرنا ہے اللہ جاندا وے جدل دنیا دیتے بھی جاؤ چاہ کے بابے دا پیار لے لانا میں تیرے سامنے رکھا میرے نبی فرماندے نے مینوں اسمائی دی قبر تے لے کے چلو چلیا تے دیکھتے صحیح نا میرا گل بڑی وڈی سمجھانا چاہنا ہے بڑی قیمتی بات سمجھانا ہے جدن تو جاویں میرے بچوں ذرا گل سنن والی بزرگوں دوستو بزرگوں گل سنن والی مسلمان بھائیو میں ترجمہ انج کرنا ہے واربا تیرے کرم نمازے کیا باپ نو جگرے دیتے گڈی منگے ہاں کوئی داری نہ دے اج تو 10,000 تنہا لیا میں تے تو آنا 5 بابے نو دینی ہے 5 تینو دین لگیا کش پہندی ہے کہ میں 5,000 ہی باپ نو دین لگا میں چلیا کروڑ دا قلعہ تیرے نام لایا آپ جا کے خرچہ کیتا انہوں تریلی نہیں آئی ایک ایسا باپ سخی ہے جنہیں مکان تیرے نام لایا انہوں تریلی نہیں آئی آج پوری تنہا پڑھان لگ گیا تو ساس برا سوئی جائے کہ میں ان پیوروں سارے پڑھا دے اپنے پیرا گنڈ گتلیاں کٹھیاں نہیں رکھ دا بلکہ میں دے کے آئے
کان تے باپ بیٹھا ہوئے او دے بیلی آ جان کہنا ہے میرا باپ بیلیاں نو چاواں پیوندا رہندا ہے اللہ جاندا وے تو مری وی جاویں تے جیب چ پیسے پوندا سی پتر اپنے بیلیاں نو ہی کھوا لویں اللہ جاندا جدن باپ دکان تے بیٹھا ہوئے فقیر آ کے ہاتھ کرے تے باپ کہے کہ اندر بیٹھے ہی میں بادشاہی گواہ بیٹھا ہوں تے پتر اندروں کہن وہ میرا بابا ہے او دے کول جا کے لو اسی اج وی نوکر بادشاہ باہر بیٹھا ہے ہدی انج دا ساتھ جتلا کے دے تیرا بوڑھا بابا تیرے تے راضی ہو جائے جنت مل جائے گی تسنو مگر اتنا احساس کسنو ہے وارب تیرے کرم نوازے کیا باپ نو جگرے دتے گڈی منگیا کوئی داڑھی نہ دے انہیں مرلے نہ لا دیتے لاکھ منگیا کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لیٹر پال دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہت پت ہاتھ سی رکھدا میں سارے چالا دیتے گڈرا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کنڈ کر کے جد پتر لگیا کلیجا پھٹن نو آیا جا پترا سکی چوسے اسا لکھیا جو لے پایا جو سوچیا سی تاڑے بارے تسا مول نہیں پایا بابل مویا جس دم لک پترا رولا پایا لک لگا جے مرنے تے وی حصہ آیا جان کمیا جہلا پترا اج بابل دا مول پایا لٹھا لاویں تے حدر پاویں انہیں متھے واٹ نہیں پایا جنہیں مانو روایا سنے عرش ہلایا دل پہ عہدہ دکایا سنے سوخ نہیں پایا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی اور ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکایا ہے پھلاواں کو جنہ تینو گود کھڈایا ہے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے گڈایا راکھی ڈنگران دی پایا تینو شرم نہ آیا جن ایم میں کرایا تینو لاہڑا بنایا ایس میرج حال اندر چودھری عبدالوہی صاحب دے میرج حال چے جدو کار داخل ہوندی اپلائیڈ پار کار اللہ جاندہ نوی کار نمبر نہیں لگا پتر اگلی سیٹ تے باپ بس چ بیٹھا ہونداوے پتر اگلی سیٹ تے باپ بس چ بیٹھا ہے چلے آؤ جنہیں اپلائیڈ پار گڈیاں لینڈ کروزر B80XTZ فارچونر BMW فورنگو ڈی الٹس کلٹس تیرے واسطے تیار کیتیاں اج چلیا تو انہوں سب تو پیچھے جگہ دیتی ہوئی جنہیں تیرے لی فرینڈ دیاں گڈیاں نیو خریدیاں آج تیرے دل چودہ احساس آج کتنے مسلمان نے جنہوں ماں باپ دا احساس
اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون ذرا دھیان نہ بات سمجھانا تیرے سامنے تو جا کے انشاءاللہ آج احساس کرے گا ہر رشتہ دار ان رحمت اللہ قریب من المحسنین واللہ یحب المحسنین تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا اے جتنیاں کاشتکار نے تعاونوا علی البر والتقوی نیکی دے کماں چ تعاون کرنا سنیا جے میرے بچوں جنہاں دا باپ نہیں انہاں دا کردار دسن لگا ہے پھر تینوں احساس ہوئے گا اے کرسی دو پڑ دیے ذرا دھیان میرے وال اینو پٹ کہندے نے اینو پٹ کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں کھڑے عید الفطر دا دینے ایتھے تیرے پانچ بھتیجے یتیم کھڑے نے دو پردہ پاس لاوے ادھر والے تیرے کپڑے پھڑ دے سلوٹا پہندیاں واٹ پہندے پاپا مجھے 5000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے اللہ جاندہ تینوں غصہ نہیں آندہ دو پردے پاس لیتے تیرے بٹوے پھولن غصہ نہیں آندہ اے دو پردے پاس لیتے یتیم کھڑے نے تیرے یتیم پانجے کھڑے نے تیرے یتیم بھتیجے کھڑے نے دو پردے پاس لیتے نظرہ جھکیاں نے اچھا نہیں بول دے بازو نہیں پکڑ دے اللہ بازو بھی پکڑ سکتے ہیں پر بازو نہیں پکڑ دے انہوں نے احساس ہے اے بازو میرے باپ دا نہیں نظرہ جھکیاں نے اچھا نہیں بول دے جے 300 دے وے تے پھر بھی راضی جے 500 دے وے تے پھر بھی راضی جے 1000 دے وے تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی تایا مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 1000 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 1100 چاہیدا ہے ایک کیویں ضداں کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا ملتان دے قبرستان چ جا ستاوے اس لیے تے میں کیا کرنا وے میرے بچوں سنو ذرا دھیان دے نال کتنے بزرگ بیٹھے جے قسمیں تیرے سامنے یتیم دا احساس رکھن دے ہیں حضور نے فرمایا کھانا وقافل الیتیم فی الجنہ جن یتیم دی کفالت کیتے انہوں میری سوسائٹی چ میرا پڑوس ملے گا انہوں میرے گارڈن چ میرا پڑوس ملے گا انہوں میرا پڑوس ایسے ملو جویں شہادت والی انگلی نو ایسے انگلی دا پڑوس اسی طرح میرے نبی فرماندے نے انہوں میرا گوان مل جائے گا آج کتنے بیٹھے ذرا سوچ کے جواب دے وی اللہ جاندا اونچا نہیں بول دے کتے جھڑکنا پے جائے کنوں احساس رہ گیا ہے میرے نبی عید پڑھان جا رہے ہیں تو یتیم بیٹھے نے آپ فرماندے نے میرے بچوں کیوں کھیل دے پے جے کہندے نے سونیا اسی یتیم ہے میری ماں کہندی ہے تہاڈا پاپا شاپنگ کرنے گیا ہے کپڑے لین گیا تے آ جائے گا میرے نبی بھی رون لگ پئے دوواں نوں گل نہ لایا کہندے نے سونیا تسی کیوں روئے جے آپ فرماندے نے اگر اج میں یتیماں نوں روندیاں چھڑ جاواں میری امت دے یتیم رول جان گے میری امت دے یتیماں دا احساس کون کرے گا مینوں بتلا سڑکاں بلاک کرنے والوں عشق رسول دا نعرہ لگا کے چوک بلاک کرنے والوں 150 فٹ مینار مسجد دا بناؤندے جے کئی مولوی مر گئے مینار بناؤندے کئی مسجداں دے صدر خزانچی مر گئے کھٹے گل گئے بانس گل گئے بالے گل گئے گوواں گل گئیاں تیرے مینار مکمل نہ ہوئے اللہ جاندا 2 کروڑ لگا کے مسجد دا مینار بنانے والوں اس گلی دے 12 یتیم رہ گئے کاش کہ تو 2 کروڑ لگا دیندا 12 یتیماں تے کوئی جنرل بن جاندا کوئی کرنل بن جاندا کوئی وکیل بن جاندا کوئی جناب پولیس سے عورتی ہو جاندا کوئی وعدہ چ لگ جاندا 12 یتیماں دی سنی جاندی 13 یتیماں دی سنی جاندی تو مینار کھڑے کرن لگ پیا زندیاں دے قبرستان بنان لگ پیا تو قبراں تے ٹیلاں لگان لگ پیا تو قبر نو سونا بنان لگ پیا او مردیاں تے خرچ کر کے کیا ملے گا زندیاں نو مردہ نہ بناؤ ٹیلاں زندیاں دی ضرورت ہے پھول زندیاں دی ضرورت ہے 1000 دے پھول قبر تے ڈالنے پوری چادر بنا کے کاش کتے تو 1000 ایک بیوہ عورت نو دے وے کتنے دنوں دے کر کھانا پک جائے گا آج کتنے مسلمانہ دے اندر احساس ہے
امت دیاں بیٹیاں رل گئیاں، بیوہ عورتاں رل گئیاں۔ اللہ جاندا ہے اگر ایک ایک مسلم ایک ایک بیوہ عورت احساس کرنا پے، کدی امیر تے سیٹھ لوکاں دے بوہیاں تے لین نہ لگے، کسے دے کر کوئی راشن لینے نہ جائے۔ 27ویں نو دیگاں اتارنے والوں کیا ٹرینڈ چلا دیا تم نے جی، 27ویں کو اللہ قبول کرتا ہے۔ مینوں دس سجنا 26 روزے دیگاں لانا ہے، نائی مک جاندے نے، دیگاں مک جاندیاں ہیں، مسجداں چ سیدھے منہ لوکی چول نہیں کھاندے۔ 27ویں نو دیگ اتارنے والوں پہلے دن جڑا یتیم بھوکا ہے تیری 27ویں دا انتظار کرے۔ پہلے روزے جس بچے نو روٹی نہیں ملی کی والی، جدے یتیم بچے نو فروٹ نہیں ملیا، آج کتنے مسلمان نے جڑے 27ویں نو دیگاں اتار دے۔ کاش کتے تو 27ویں دی بجائے او 12 کلو چاول دیگ دے، 2 کلو گھی کٹھائی ایک بیوہ دے گھر دے آندا، روز 10 کلو کڈ کے پکان دے، سخی روز تیرے تے خوش ہوندا۔ بے حس ہو گیا معاشرہ، رول گئی محبوب دی امت، یتیم رول گئے، غریب رول گئے، سفید پوش رول گئے۔ اللہ جاندا ہے اے ذرا دیکھ منظر کشی، آج تیرے سامنے احساس دلا جاواں، تینوں سوچ پیدا کراں۔ میرے نبی فرماندے نے گل نہ لگو، کہندے نے سونےاں تسی کیوں روئے؟ بیٹا میں خود بھی در یتیم ہے، تسی 2 بھائی جے مگر میرے نال رل کے جمیا ویر کوئی نہیں۔ رہی گل بیٹا جس شاپنگ سینٹر میٹرو پیکجز مال ہیپر سٹار، جس شاپنگ سینٹر میں تمہارا پاپا گیا ہے، اسی شاپنگ سینٹر میں میرا پاپا گیا ہے۔ تم نے اپنے پاپا کی نظر دیکھی ہوگی، میں نے اپنے پاپا کو دیکھا بھی نہیں۔ میرے بیٹو تم نے تو اپنے پاپا کو دیکھا ہوگا مگر وہاں میرا پاپا گیا ہے، آج تک اپنے محمد کے جوتے لے کر نہیں آیا، آج اپنے بیٹے محمد کے آج تک کپڑے لے کر نہیں آیا، آج تک بیٹے محمد کے جوتے لے کر نہیں آیا، آج تک اپنے بیٹے کے کھلونے لے کر نہیں آیا۔ سنو میرے نبی کے غلاموں عزیزان من، میرے نبی فرماندے نے جنہ وطنہ چ تہاڈا بابا گیا ہے انہاں وطنہ چ میرا بابا گیا ہے۔ ہتھی جنہاں نو دپن چکریے مکی آسون دی، بچھڑ گیا دے پل پل یاد ستاوے، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اللہ پاک دا قرآن آندا ہے جڑے چلے جن انہاں دے مگر تساں جان، واپس کسے نہیں آنا۔ اللہ جاندا ہے چھڈ پنجرے اڈ شہباز گئے، حاجی عبدالحق صاحب نہیں آئے، اماں زینت نہیں آئی، بھائی عبدالوحید صاحب نے پوچھا جے کدی ماں پھیرا مارے آوے، حل بڑی وڈی ہے توجہ میرے وال۔ اللہ جاندا تینوں احساس نہیں رہ گیا، میں تیرے سامنے منظر کشی میرے نبی فرماندے نے میرے گل نہ لگو، ہر لے گئے، شاپنگ سینٹر بھی بند، مدینے دے ٹیلر بھی عید پڑھنے واسطے گئے۔ میرے نبی کہندے نے فاطمہ ٹیلر والے بھی عید پڑھنے گئے، شاپنگ سینٹر کوئی کلاتھ سینٹر نہیں کھلیا، کوئی دکان نہیں کپڑے دی کھلی۔ اے میری بیٹی فاطمہ اے 2 یتیم آج کپڑیاں تو بنا اگر عید گزار لی میری امت دے یتیم رل جان گے، کیونکہ کسی نے احساس نہیں کرنا عید لیٹ ہو رہی ہے، انہاں دی اہمیت وادی پئی ہے۔ اے میری بیٹی فاطمہ میرے شہزادیاں نو پرانے بنا دے، انہاں یتیماں نو نے کپڑے پہنا دے۔ آج کتنے بیٹھے جے مینوں بتلا تیرے بچے برانڈ تے 3 سوٹ لے کے آئے نے، کوئی ایک ہی کھڑا ہو کے بتائے میں نے اپنے یتیم بھتیجے اور بھانجے کے 3 برانڈ کے سوٹ لایا ہوں۔ قربانی دے 2 جانور لے کے آنا ہے، کدی ایک یتیم دے بوئے تے بنے آوے، بلکہ انہوں کہنا ہے میرے کر کام کر، قربانی والے دنوں دے کول کام کرانے۔ کاش کتے تو
اولاد نو ودے کر ایک گرانور بننا وے صبح یتیم اٹھن دیکھ کے خوش ہون ہو سکدا تیرے قلے تے بجیا قبول نہ ہوئے پر جڑا یتیم دے احساس دے اندر بن کے آئے جڑا یتیم دے احساس چ بن کے آئے میں قسم اٹھانا سخی قبول کر کے پلسرات دیاں سواریاں بنا دے گا زبا تے تیرے قلے تے بھی ہو جانا ہے پر احساس ہے نا تاکہ تیرے اندر احساس ہوئے میرے پراد یتیم پریشان نہ ہون بتلاؤ اینے مسلمان بیٹھے جو اجے میں محلے دے یتیم تے نہیں پہنچے آؤں اجے میں ملتان دے یتیم تے نہیں پہنچے آؤں صرف تیرے خون دے رشتے تک ہی پہنچے آئے اتنے بیٹھے جے بتلاؤ 3 سوٹ تیرے بچے دے برینڈ دینے کنے اپنیاں یتیم پانجیاں پتیجیاں دے سوٹ لے آندے جے بلکہ اترے اترائے دن یہ بھی احساس ہے اپنے بچے دے کپڑے اترے پانجے نو نہ پوایا کر وہ باہر کھیڈن گے تیرا بیٹا کہے گا یہ میری ماما نے اس کو دیا یہ میرا سوٹ ہے قسم بچے دا دل پریشان ہو جائے گا وہ دی انسلٹ ہو جائے گی تیسرے محلے چ دیا کر سوٹ انج نہ دیا کر اپنے پانجے بتیجے نو نہیں لے کے دیا کر میرے نبی نو اتنا احساس سی ایک گلی چو گزرے حسین نال کھیڈن والے بچے نو چومیا کہندے نے سونیا کون ہے فرمایا کل میرے حسین نال کھیلدا پیا سی اتنا احساس سی مصطفیٰ آج تیری دل چ کیا احساس ہونیا ذرا تیار نہیں اللہ جاندا وے بڑی قیمتی گل ہے میں ستیلیاں ماواں تے وی ذرا گفتگو کر لا ایک بریگیڈیئر صاحب دا مینوں فون آیا کہتے مدنی صاحب آپ نے مجھے بھی رلا دیا میں کہا جی بولیں کہتے مدنی صاحب آپ نے لفظ بولا اگر ستیلیاں ماواں سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون کہندا میں دیکھے آئے میں اپنے بیٹے نو پوچھا بیٹا تمہاری پہلی ماما جھوٹی یا آپ والی جھوٹی پہلی ماما رہوں یا اب والی رہوں کہتا پاپا if you don't mind غصہ مت کرنا مجھ پہ بلیو کرنا میرے سے ایگری کرنا میرے کنسپٹ کو سمجھنا میری ریزن کو سمجھنا پاپا وہ میری پہلی ماما رہوں اب والی رائٹ میں نے بولا what your problem بیٹا تم کو کیا مسئلہ ہے اپنی ماما کو جھوٹا بولتے کہتا پاپا مجھ پہ بلیو کرو میں جھوٹ نہیں بول رہا ہوں وہ میری پہلی ماما جھوٹی اب والی سچی میں نے بولا کیوں وٹ میرے بیٹا کیوں کہتا پاپا اس لیے جب بھی سکول سے آتا تھا وہ بولتی تھی لنچ کر لو کھانا کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی چھپ کر دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں پیا وہ میرے برتن دیکھتی تھی چھپ کر دیکھتی تھی اس نے کھانا کھایا کہ نہیں کھایا مگر اب والی سچی ایک دفعہ پوچھتی کھا لو بعد میں نہیں ملنا پاپا اس نے کبھی مجھے پوچھا ہی نہیں تم نے کھایا کہ نہیں کھایا ایک دفعہ بھی نہیں اس نے پوچھا صرف ایک دفعہ کہتی کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آیا ہوں میں بھوکا ہی سویا ہوں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے اج ماں دے بستر چ تینوں جراثیم نظر آؤندے اج بھاگ دے برتن چ تینوں جراثیم نظر آؤندے جی جراثیم پھیلتے میری ماما پاپا بیمار جدو تیرے منہ چوں تھوک والی روٹی تے بوٹی تے فروٹ ودیا اپنے منہ چ پاندے سی ماں نوں تے جراثیم نہ لگے باپ نوں تے جراثیم نہ لگے بہت یاد بہت یاد آتی ہے ماں بہت یاد آتے ہیں ماں وقر رب ارحمہما کما ربیانی صغیرا بہت یاد آتے ہیں ماں
میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہ اما ساریاں آ گیا پر اج ساری کران والی دنیا تے نہیں کئیاں پچھلے سال ماں دے نال افطاریاں کیتیاں اج کچن ویکھ کے روندے نے اما جا قبراں تے ستی اج افطاریاں آ گیاں ماں دنیا تے نہیں اج ساریاں آ گیاں ماں دنیا تے نہیں او لوگ کچن ماں نال پھبدا وے کچن ماں نال پھبدا وے بہت یاد آتے ہے ماں بہت یاد آتے ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے چاہتے تھے میں کچھ بن کے آؤں رب سے ملاتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں وہ اپنے ہاتھوں کھلاتے تھے مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو ایس میرا جال جتھے بیبیاں بیٹھیاں کدی جایا کر ادھر باپ رج کے کھا رہا ہوں تے ماں ٹیبل تے بچیاں دے منہ چ پا رہی ہوندی ہے آپ ویکھ ویکھ کے رج جاندی ہے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں میرے سر نہ جاندا ہے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیا چھڈ کے ٹر گئے رس گئی میری ماں تینو دس جہان دے کوئی تھاں تینو لب لیندا میں ماں او بن ماں دے کنے درد ونڈاونا ایویں کنڈا کھڑکے کنے لاونا جاؤں جا کاواں ایویں رولا پانا تر جامن ایک بار ماواں کھاندیاں نہیں ایک دن مدنی ماں دا بچوڑا پینا آپے ڈگنا آپے اٹھنا پینا پت بسم اللہ میرا پت بسم اللہ پھر صداواں آندیاں نہیں خوش جاون ایک بار ماواں آندیاں نہیں سب کہندے نے ماں سنواں تاں وکھ کدے نہ ہوئے اج جدوں گل کپنی پائی ہو کے پر ہوئے پرا قبر چلاؤنے سوکھ بہنا قبر چلاؤنیاں سوکھیاں نے پر جنہاں ہتھاں تے لوریاں لیاں اس ماں نوں کفن دیاں تین بنداں چ بند کر کے جدوں پتر قبر چ اتار دے یا بڑا پامودیاں مار دے تین مٹھا مٹی دیاں پا دے یا پتر جاندا یا رب جاندا ہے اما جن کدی مینوں مٹی لگن نہیں دتی اج میں کیویں مٹھ بھر کے ماں باپ نپنا بڑا اوکھا ہے اس دن پرا کہندے نے ٹائم بدل لاؤ پرجائیاں کہندیاں اسی تیریاں نوکر نہیں لگیاں جڑی راتاں نوں کنڈے کھول دی سی اج ملتان دے قبرستان چ جا ستی ادھر کر پتر آندے نے لے مائے ایسا ویڑا ونڈیا لے مائے ایسا ویڑا ونڈیا اے خوشیاں دا کھیڑا ونڈیا لے مائے
سویڑا ونڈیا اے خوشیاں دا کھیڑا ونڈیا کھیت بنا اسا سہرا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے آیا پاہنے رل مل پئیے کتے بچھڑے نہ مر جائیے جا دنیا تے ممتا وسطی جا میرے رب دا نام دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے ماں پیاری ماں میری ماں نی تو جنت سساڑی تیرے نال کری تسی ڈاڑی جدوں دا کیتائی پردہ ساتھوں خس کی ٹھنڈی چھاں ہس کتوں لباں گے تینوں ماں ہن کتوں لباں گے ماں پیاری ماں میری ماں عرض کرنا چاہ رہا ہوں مسلمان بھائیوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میری یہ کہنے تم اتحان نہ سن لو میرے محبوب خدا نو ماننے والو میرے اے پردے نہ بند ہو ذرا ادھر ہوا ہے جدو سرکار مدینہ دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار حلیمہ دے درد اے بند وہ پڑھ دے جدو سرکار مدینہ نو ماننے والو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو تینوں احساس نہیں نہ رہ گیا کاش کتے تیرے اندر احساس پیدا ہو جاوے اللہ جاندہ وے دیکھنا جنہاں نو احساس ہے میں تیرے سامنے رکھن لگ گئے سید بخاری چلے کے آئے ایک ویرہ جناب جی بی بی نے ویکھے آؤ ایک کتے دا بچہ پیاسا بلک دا پیائے گلر پیاسا بلک دا پیاوے کتے دا بچہ پیاسا بلک دا پیائے انہیں ویکھیا نا میرے ویران انہیں ویکھیا سارے لوگ لنگے میں انہوں کوئی پانی نہیں پیاریا اس کنجری دی نظر پہ گی فاشا عورت دی نظر پہ گی انہیں کپڑے دی لاج بنائی جتی دا بوکا بنایا خود ویچ پانی لٹکان واسطے انہیں اپنی جتی لنکائی ہے پانی نہیں مائیں ایدی جتی اچھی ہے اللہ پاہ فرماندے میں پانیاں جے حاجرہ واسطے اوپر آ سکتا ہے انہوں اپنے مطلب نہیں صرف کتے دا احساس ہے کتے تے رحم کھاری ہے من لا یرحم لا یرحم جڑا کسے تے رحم نہیں کردا اللہ بھی او دے تے رحم نہیں کردا کہندے نے پانیاں اوپر آ جانا اس کنجری تے پانی بنا جی جتی چ پے گیا انہیں کپڑے دی لاج بنائی جتی دا بوکا بنایا خوہ چ پانی کڈ کے اس کتے دے منہ لا دیتا آسمان تو آواز آئی نی کنجریے گناہگاروں کے کتے ترہم کھان والیے میں رحمانوں کے تیرے ترہم کیوں نہ کھاواں ایک کتے دا احساس کرنے والی دا ذکر سید بخاری چاہ گیا آج سوچنا تیرے چے کتنے لوگاں دا احساس رہ گیا ہے تیرے دل چے کتنے دا درد رہ گیا ہے بے درد ہو گیا میں اللہ جاندہ معاملے سارے تیرے میرے بچوں ذرا گل سننے والی امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والے ہو نہ جی دنیا نہ جی دیکھ لو نا جدھر جاؤ نہ لوگوں کسے نو کسے دا احساس نہیں میں سنی ذرا تیان نل سکے پرا نو ڈگ دا ویک کے خوش ہوندے نے ہر بندہ اپنے تو نیواں ویک کے خوش ہوندا ہے اللہ جاندا تینوں احساس نہیں نہ رہ گیا نا کدی جایا کر اے منظر تیرے سامنے رکھن لگا میں کئی سسا میں ویکھیاں نے اپنیاں بہواں نو کہندیاں تیری ماں تے مر گئی پر بھرا عید لے کے کیوں نہیں آئے میں سسا دے پیل کراں گا پہلے تو بیٹی سا پھر تو بہو بنی پھر تو ساس بنی
بنی تینوں 2 سٹیپ کیوں بھول گئے نے تو فرعون بن گئی ہے سس بن کے تینوں بیٹی والا رول بھی بھول گیا تینوں بہو والا رول بھی بھول گیا تو سس بن کے 2 سٹیپ بھول گئی اور بہو نوں کہنی ہے تیرے بھرا کیوں نہیں ملنا آندے بہنے جڑے نال دے کمرے چ پین نوں ملدے نہیں انہاں ملتان کیویں ملنا ہونا ہے جڑے نال دے کمرے چ پین نوں پوچھدے نہیں انہاں پنڈی کیویں جانا ہے انہاں لاہور کیویں جانا ہے انہاں کھانے وال کیویں جانا ہے بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں بھئی کو چلا یار تیرا سون کسے کام دا نہیں خودوں دا تو ویلا بیٹھا ہے بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دیاں ساواں نال تیرا گرما چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیریاں جائیاں نے تیرے ویڑے نو سامبن والیاں ہویاں اج کرائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے تیرے ویڑے نو سامبن والیاں اج نبی اج آئیاں نے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امارانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امارانیے عیداں تے شبراتاں آئیاں آ کے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں آئیاں تیریاں کیوں نہیں عیداں آئیاں وکھانی تیریاں عیداں آئیاں میں اج عید وکاواں آجا نی مائے رانیے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امارانیے تیاں ہوندیاں نے دولت بگانیاں ساڈا کیڑا زور بابلا جد چڑھن تیاں نو جوانیاں ماپے دے تور بابلا نیوی پا کے ایس میرے جال دے دروازے اگے باپ پیار دیندا ہے نیوی پا کے اٹھ تر جادیاں جتھے دے تور بابلا اج تینوں احساس نہیں بیٹیاں دا میرے نبی فرماندے نے مکے دے ظالم تیاں نو زندہ نپ دیندے او ملتانیاں جے دادا پتراں نو دینا لینٹر دتے تے پتراں نو کوٹھی دتی تے پتراں نو شیڈ دتے تے پتراں نو بینک بیلنس دتا تے پتراں نو مال دتا تے پتراں نو تھریشر دتا تے پتراں نو باغ دتا تے پتراں نو ہارویسٹر دتا تے پتراں نو تیاں دی قسمت چ 4 رضائیاں 4 تلائیاں جوسر مشین واشنگ مشین پیٹی سیٹ 3 تولے سونا چنیوٹی فرنیچر چلتی ہے حق دے دتا وے آ میں تیرے دل چ درد بٹھاواں نیوی پا کے اٹھے تر جاندیاں جتھے دے تور بابلا اچا کدی وی نہیں بابل اگے بولیاں نیوی پا کے اٹھے تر مینوں میں جلسے تو گیا ایک دن میری بیٹی کہنی پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے بولا بیٹا کیوں پاپا میں نے ابھی صفائی کی ہے میں گالنا لا لی 7 سال دی میری 6 سال دی تھی میں گالنا لا لی تیے مینوں پتا وے میں مکان چھڑ جانے میں صفائی نہیں کراواں گا مینوں پتا وے میں دکان چھڑ جانی ہے میں صفائی نہیں کراواں گا مینوں پتا وے میں باغ چھڑ دینا ہے میں سپرے نہیں کراواں گا مینوں پتا وے میں زمین چھڑ دینی ہے میں لیول نہیں کراواں گا پر تیاں وی انمول رشتہ وے پتا ہے بابل دا ویڑا چھڑ جانا پر بابل دے ویڑے روح صاف کر دیاں نے بابل دے کمرے نت صاف کر دیاں نے اللہ جاندا ہے بیوی نو ایک گل کریے 8 دن نہیں بول دی بہن نو تھپڑ ماری
वाली है, शाम नू रोटी अगे रख देंदी है, शाम नू लड़िए सवेरे जुत्ती पालिश करके दे देंदी है। मैं बड़े बड़े रिश्ते वेखे ने, भैनों नू ईद ना देने वालों, भैनों का एहसास ना करने वालों, मैं बड़े बड़े रिश्ते वेखे। मेरे यार ने मैं जनाजा पढ़ने जावां, यारां नू कहां यार जनाजा पढ़ के यार दी कबर ते करो, मौलवी साहब छेती करो। मैं क्या पानी तरौक लैंदे, कहंदा नहीं छेती करो गर्मी बड़ी दवा मंगो। मैं क्या तू इहदे नाल गोश्त खाना सा बह बह, अज तेनू एडा ही भैड़ा लगदा, तू कबर ते 2 मिनट नहीं खलो सकदा। पर भैणा कौन ने, गूड़े यार अखां बंद हो गए ते छड़ जांदे ने। भैणा कौन ने, इथों टैलीफोन जावे वीर खैर इस वेले पुल भैन मैं मल्तानों बोल रहा ही, आखिरी लफ्ज़ां ते तपा करांगा पल्ले बनिया जे। कहते ने भैन मैं मल्तानों बोल रहा, वीर खैर इस वेले फोन किया है, किथे फैसलाबाद किथे मल्तान, वीरा फोन जाता है। भैन जड़ा वीर तेरे नाल बोलता नहीं, अज अल्लाह नू प्यारा हो गया है, पैदा करने वाले दी कसम उठाना है। टैलीफोन बंद होने तो पहला कहती है, वीरो मैनू माड़ी ना समझिया जे, वीर दा कफन मैं लैके आउणा है, आखिरी जोड़ा मैं लैके आउणा है। तू जिंदगी नू 5 गज ना देवे, ए मोया दे 18 गज लैके आउंदियां ने, तू जिंदगी च 5 गज ना देवे, 18 गज लैके तुरदियां, तू जिउदियां नू ना मिले, ए मोया नू मिलदियां ने। मोया नू कौन मिलदा है, मोया दा कौन एहसास करदा है, मोया तो की लालच है, अल्लाह जानदा वे। जिवें हुसैन दी भैन लैन करबला च क्या दी, हर मेरे कोई दोष ना देवी, वीरा मैं मजबूरी किथों ले आवां, अज कफन में तेरा शहर मदीना दूरी। एक ही रिश्ता जगते, बीवी नू 8 सूट लैके दईए ते आंदी सहन नहीं कीता। मैं वेख्या जे भैन नू 1 सूट कलिए ए मेज ते रख के लुखाउंदी है, मेरे भरा ने ईद भेजी है, मेरे भरा ने मैनू सूट कलिया है। जे खाली भरा मिल जावे मारा है, फेरा ही मार आवे, कोलों पैसे कट के आंदी है, आ मेरा वीर मैनू दे गया है। आज कितने मुसलमान रो रहे, मैं चाहना अज तेरे दिल दे एहसास जगावां। 10 भरा खड़े ने, उच्चा बोलना बोलिया कर, किसी वेले गली दे कखां दी भी लोड़ पै जांदी है। अल्लाह जानदा गल बड़ी वड्डी करन लगा वे। कहंदे ने कित्थों आए जे, कहंदे जी असीं कनान चों आए हां, असीं अजीज़े मिस्र कनान चों आए हां। कहंदे ने अल्लाह ना भुलावे, ये ते मेरे बाबल जाया दे नां लगदे ने, बाडर ते जनाबे यूसुफ आ गए। कहंदे ने कित्थों आए जे, जी असीं कनान चों आए हां, असीं जनाब याकूब पैगंबर दी औलाद आ, दाड़ियां चिट्टियां ने, कुब निकले ने, गरीबी छड़ की पल्ले रहिंदी है। किते गुजर मुताबक वे बहुत मुश्किल, किते अगे वरदान दही जाना है, ना देवे ते चांदी दे छाप भी नहीं, किते सोना हंडान दही जाना है। दिल करे पैगंबर नू रोग लावे, तंदुरुस्ती परौन दही जाना है। देखे यूसुफ नू ताज पैगंबरी दा, तख्त मिस्र दे उत्ते बैठा देना है इको ही मल अंगूरां दे, कुछ मिठे ने कुछ खट्टे ने, किते अगले डंग दे जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने, कई पीरी विच जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, किते चेहरे चोचो करदे ने, किते रंगे रहिंदे बुढ़े ने, कई मारे हुए नसीबां दे, कोई बहुते कर्मां वाले ने, किते लस्सी पीनू लभदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते गमां तो छुट्टी मिलदी नहीं, कई खुशियां दे विच अट्टे ने, है इको ही मल। एक भरा दे बच्चे फ्रिज खोलदे ने ते सब कुछ खा रहे ने, ते एक भरा दे बच्चे मस्जिद दियां सफां ते हथ करके बैठे ने। इको खून दी औलाद
سنیا جذرا جتنے بیٹھے تلکل ایام نداولھا بین الناس اللہ دن ہیر پھر کے لے آندا ہے حضرت یوسف نبی سامنے کھڑے نے کہندے نے تسی کنان چوں آئے جے کہندے کتنے رائے جے کہندے نے عزیز مصر بھکھاں نے مار مکایا ہے آ تھوڑیاں جیاں سوتر دیاں ہٹیاں نے اے تھوڑا جہا مال ہے سانو کنک دے دو تے نال کی کہندے نے آ وان میرے بابے دے آتا کتیا ہے جناب یوسف نے وان چمیا اے وان میرے بابے دے آتا کتیا مصر دے تخت دا مالک پر بابل دے ہتھاں نال وی پیار اینا احساس ہے مصر دے تخت دے احساس آخری باتاں نے پلے بن لو میں پونے 2 چھڑنا سی پر کہندے سی ذرا 15 منٹ بعد لا دیا جے میں 1 گھنٹہ ہی صرف خطبہ دینا سی ذرا دھیان میرے ال بڑی قیمتی بات سمجھان لگ گئے آندے نے احساس ہے نا مصر دے تخت تے بیٹھ کے کہندے نے انہاں نوں سونے کپڑے پواؤ انہاں کپڑیاں چ میتھوں ویر ویکھ نہیں جاندے جنہ یوسف نو کھوچ سٹیا جنہ تھپڑ مارے جنہ کن کمائے کسے نہ کم دائے ویرا اینا کچھ کرن دے باوجود حضرت یوسف نبی دی برداشت ویکھ تو روزہ رکھ کے بھی برداشت نہیں سکی روزہ رکھ کے بھی صبر نہیں سکیا روزہ رکھ کے بھی ویرا تیرے اندر کوئی جناب اعلی احساس نہیں سامنے بھرا نے غریبی ہے تیرے میرے ورگے ہوندے کہنا دی تونا لا کے انہاں نوں احرام مصر تے ٹنگ دے وہ اے یوسف نبی نے عزیزاں نے من آندے نے انہاں نوں سونے کپڑے پاؤ تے روٹی میرے نال ہی لا دو میں بھکھیاں نوں کھاندا ویکھ کے خوش ہونا چاہنا تو رجے نو ویکھ نہیں سکاندا بھکھے نو دیندا نہیں تیرے بھرا دے بچے ویرا سر کڈن لگ پن تو سڑن لگ پینا چنگی نوکری تے لگ جن تو جادو کرن لگ پینا تیرا کردار کیسا ہے عزیزاں نے من عرض کرنا چاہ رہا مسلمانوں میریاں بہناں دھیان نہ سن میرے ویرا تم دھیان نہ سن ایتھے چاچی بھتیجیاں نو برداشت نہیں کردی ایتھے مامی بھتیویاں نو برداشت نہیں کردی رشتہ داریاں چ شریکا کھڑ دینے اے قرآن پڑھیا کر سورت یوسف سپارہ 12 رکوع بھی 12 ذکر بھی وچ 12 دا ہے حضرت یوسف نبی کہندے نے کدھر آئے جے کہندے جی اسی 12 پر آئے کہندے 10 کیوں آئے جے کہندے جی ایک بابے کولے انہوں بنیامین کہندے تے کہندے 12واں کتے کہندے انہوں یوسف کہندے نے انہوں بغیار کھا گئے نے کیا برداشت پیغمبر دی مصر دا بادشاہ پر پراواں دے جھوٹ تے بھی نہیں بولیا گل ویلے دیے آندے نے تھوڑیاں جیاں سوتر دیاں ٹیاں نے آ تھوڑا جہا مال سانو کنک دے دے تے نال چولی چک لی کہندے نے جے کو اللہ واسطے بھی دینا چاہیں تے اسی پھر بھی حاضر اسے والے گلی دے ککھاں دی بھی لوڑ پہ جاندی اچھا اوے بلیک سوٹ تیان کر بچے گلا نہ کرو اے بچے ادھر تیان کر بدتمیزا تو سارے جمعے نو خراب کیتا ہے ادھر بلیک سوٹ تیان میرے وال شرم نہیں آندی آسمان والا ویکھدا پیا تو جمعے دے وچ حضور دی مخالفت کر رہا ہے جمعے چ تے سب دا تیلا بھی توڑنا جائز نہیں بشرما تو دیاں گلاں لگائیں اللہ رسول دا تینوں کوئی خیال نہیں کتنا لوگ نے آنسو بہارے تو اودوں دیاں باتاں لگاویں کی ڈسکس کرنا پیا میں ڈالن لے اون دا تھلے سوچدا پیا میں جا مشورہ دے جا کے اوتھے عمران خان تیری ڈسکس کوئی کام آ جائے کل بڑی وڈی ہے ذرا دھیان میرے ول امام الانبیاء نو ماننے والو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھوا لیو اینے بیٹھے جے حضرت یوسف نبی سامنے گل وڈی ہے کلا ہاتھ تو پنیوں سکدا تے سجا کھبے نو دھوندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں میلا میلیاں دا یاراں بیلیاں دا ویر نبی پیر ولی امام زادے سانگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساں وی مدنی تر جانا ہنڈا مار کے انہاں حویلیاں دا کوئی بن گیا رون کے پکھیاں دی
چھوڑ کے شیش محل چلیا سوئی پلیا ناستے نخریاں وچ کوئی ریت گرم دے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا چھڈ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا اللہ دے نبی فرماندے نے سن لو دھیان نال اے واقعہ یوسف بڑا سبق میز واقعہ ہے حضرت یوسف نبی آندے نے پیرو تسی پانی کنک لین آئے جو انہاں دیاں چھٹیاں چ مال بھی پاؤ میرے درباریوں پتہ بھی نہ لگے انہاں دیاں چھٹیاں چ پیسے بھی رکھ دیتے نے مال بھی پاتا پیسے بھی پاتا آج کتنے مسلمان نے جڑے کنک لین جان تے کدی سوچیا ہوئے میرا ماڑا پڑھا ہے پڑھولے چ 10 من او دے بھی بھیج دیں چلیا آج کردار اساں رل کے کی رہنا ہے کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ سارا ٹبر پی لینے سپائیا دودھ دی چاہ تے ہن موٹر سڑ جائے نا بندہ چاچے کر پانی پرن جائے دوجی بنا بٹن سٹے نا تے چاچی ویکھ کے لگ پیندی اے ساڈا بھی ہن پمپ ساڑ کے سال آج 10,000 دا پمپ بھتیجے دا مول کوئی نہیں 10,000 دا پمپ بھتیجے دا مول ہی کوئی نہیں گا آج کتنے مسلمان نے میرے بھائیوں میرے بچوں میرے دوستوں ذرا سوچو تو صحیح کیوں بھی انجے ہو رہا ہے ابل تے ان چاچیاں جدوں دی تبدیلی آئی ہے نا چاچیاں بڑیاں سیانیاں ہو گئی ڈائریکٹ نہیں بول دیاں چاچے دے وچ چاچی بول دی وہ بولو تے صحیح ہیں جی ہن بہت سیانیاں ہو گئی آپ تسی ویکھو فریج نوں سارے بچے چمڑے رہن گے نا تے ماواں کچھ نہیں کہندی گیٹ نہ لمکے رہن فریج نہ ماں کچھ نہیں کہندی تے بھتیجا اپنے ماں خالی ہاتھ لا دینا وے انترے ہو گیس ساری نکل گئی وے فریج ہی کھوچل ہو گئی وے گیس ساری نکل گیٹ خراب ہو گیا یہ کچھ کر آج کتنے مسلمان نے جڑے اپنے اندر اپنے عزیز نو برداشت نہیں کردے میرے دوستو اسی کسے نو کیویں برداشت کر اپنے برداشت اتنی احساس نام دی چیز نہیں رہے اینے لوگ بیٹھے جے کنوں کسے ایتھے تہاڈی کالونی چ نواں مکان بناون لا پئی ہے کسے نے کدی احساس کیتا بھی اودے جے بوئے نہیں لگے کاندھ نہیں ہوئی تے اونوں پانی دا پیپ ہی لا دیا آندے نہیں پائی پہلو اپنا بور کرا تینوں نہیں پتہ کھتریاں دی بستی ہے مسلماناں دی بستی نہیں مسلماناں دی بستی ہوندی تے کہندے پیپ ایتھوں لا لا او کہندا یار پیپ لا دے ساڈا پیپ پاٹا ہے تے تسی سارے ایویں نہ ہوندا جے پیپ پاٹا سارا فرش دھوندیاں نے پیپ نہیں پاٹا ہوندا صرف تعامنوا علی البر والتقوی ویرو جدوں توتیاں تے پگاں دا رواج ہوندا سی اس طرح سانجیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نوں وی کسے دا نہیں معاف ہوندا سی پنڈ چ مرگ ہونی لوکاں فون کر دینا واجا نہ وجایا جے ساڈے پنڈ مرگ ہوئی ایک پنڈ دی مرگ سارے پنڈ دی مرگ ہوندی سی کوئی منجا لین جاندا کوئی پھٹا لین جاندا سی کوئی کچھ لین جاندا سی کوئی کچھ لین جاندا سی کوئی پھٹا لین جاندا سی میرے بھائیو ذرا لفظ سننا کڑما نے آن کے کہنا بھائی تسی روٹی پکائی مہربانی پیسے ساڈے کولے لو ساڈا حق بن ملے دار روٹی پکا دے آج اے سوسائٹیاں زندیاں دے قبرستان بن گئے دائیں نو بائیں دی خبر نہیں بائیں نو دائیں دی خبر نہیں میرے بھائیو کیا جواب دو گے قیامت آج امت مسلمان کتنی ڈیمیج ہو چکی کسی نو کسی دا احساس نہیں رہے بتلاؤ کسی نو جو میں آج جمعے دا موضوع بیان کیتا ہے اسی کدی انج احساس کیتا ہے جویں سانو احساس کرنا چاہیے اسی ایک دوسرے دا احساس نہیں کرتے اسی غریب نو غریب دیکھنا چاہنے امیر نو امیر دیکھنا چاہنے امیر تو امیر ہوندا جا رہا غریب تو ایک بہشتی ہوندا سی اللہ انہوں جنت دے عمران خان 2013 چ او بہشتی کہندا ہوندا سی کہ جدوں ڈالر ودے سمجھو اس ملک دا وزیر اعظم چور ہے اون بہشتی پتہ نہیں کتھے سی اللہ انہوں جنتا ہی کار دوے تے اللہ پاک دی بخشش کرے وہ پتہ نہیں ان کتھے ہیں کیونکہ ان ڈالر ودن دیا ہے جدو اینی مہنگائی ہوگی اللہ جنہیں بیٹھے نے اللہ اس عذاب تو محفوظ فرمائے اس وقت سب تو زیادہ سفید پوش پریشان ہیں جڑا بندہ غریب ہے انہیں ہاتھ کر کے بھی گزارا کر لینا سفید پوش پریشان پر اج میں جمعے چ تانوں پیغام دموں انہاں حکومتاں تو امید نہ رکھو امید عرش والے تو رکھو
لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض. اللہ آندا جدو پنڈاں تے شہراں دے لوگ میرے تو ڈرن لگ پن، میرے تے ایمان لے آون تے میں انہاں واسطے زمین آسمان چوں برکت دے تانے کھول دینا ہے. تسی اللہ تو ڈرنا شروع کر دو، ایک دوسرے دی خیر خائی کرنا شروع کر دو، اللہ تعالیٰ کدی کسی دی چیز دی کمی نہیں آن دو. میرے بھائیو انشاءاللہ ملک پاکستان سلامت رہے گا. اینو ڈی گریڈ کرنے والے خود ختم ہو جائیں گے. پاکستان انشاءاللہ پوری دنیا دے تے سلامت رہے گا، نقشے تے سلامت رہے گا. اے دے ول تتی ہوا بھی نہیں انشاءاللہ لگنی. جو مرضی دنیا کر لے، پاکستان انشاءاللہ مرز وجود رمضان چایا ہے، 27ویں دی رات آیا ہے، یہ دی بنیاد لا الہ ہے، اور انشاءاللہ انہوں کوئی تتی ہوا بھی نہیں لگے گی. انشاءاللہ پاکستان نقشے تے قائم رہو. میرے بھائیو آج احساس تے زندگی قائم کرو. پاکستان میں احساس تے بنیا سی کہ مسلمان جیڑا ہے ہندو انہوں ظلم کردا ہے، ظلم دا نشانہ بناندا ہے، اسی اپنی مملکت بنانی. میرے بھائیو آج اسی ایک ملک چ ایک مذہب دے مانی، اسلام دے مانی ہو کے ایک دوسرے احساس نہیں کردے. کرو مہربانی تمہارے زمین پر، خدا مہربان گارش بری پر. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.